ایک خوش نصیب آیا اللہ کی بارگاہ دے اندر قیامت دا دن ہے اللہ نے نامہ اعمال دا سجے ہاتھ وچ پھڑا دیتا ہے دعا کر اللہ سانو بھی انہاں لوگاں دے نال شامل کر دے میرے آقا علیہ السلام تے قرآن آیا اعمال نامہ سجے ہاتھ وچ مل گیا ہے کامیاب ہو گیا ہے تے کتنا خوش ہے انج پھر دے آؤں گا فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیہ لوگو اب ایک کو میرا نام اعمال دے پڑھو نا اللہ نے آج مینوں کامیاب کر دیتا سی میدان محشر چ رب نے کامیاب کر دیتا ہے انی ظننت انی ملاقٍ حسابیہ آندا مینوں پتہ سی کہ میں اس دن نال میرا واسطہ پہ کے رہنا ہے میں اللہ دے سامنے پیش ہو کے رہنا ہے مینوں پتہ سی میرا حساب و کتاب ہونا ہے تے میں تاں تیاری کر کے آیا وہ فی عیشۃ راضیہ فی جنت عالیہ ایدا ٹھکانہ اللہ جنت نو بنا دیں گے یہ بھی عیش و عشرت والی زندگی بن جائے گی قطوفہا دانیہ جس جنت چ جائے گا پھلاں دے گچھے دے سامنے لٹک رہے ہون گے کلوا واشربوا ہنیئا اللہ ذوالجلال فرمان گے او میرے او بندے ہو کھاؤ پیو خوشی خوشی بما اسلفتم فی الایام الخالیہ یہ نعمتاں یہ جنتاں تے جنتیاں نعمتاں میں تاں عطا کر رہا کہ تساں زندگی اندر انہاں دا حق ادا کیتا ہے تسی انہاں دی تیاری کر کے آئے ہو اللہ اکبر اللہ تے ایک دوسرا بندہ بھی رب دے سامنے آیا ہے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ بد نصیب نو نام اعمال قیامت دے دن اللہ کھپے ہاتھ وچ پھڑا دیں گے یہ وہی ہوئے گا نا جڑا آندا سی اے جگ میٹھا تے اگلا کس ڈٹھا ایتھے کر لو لوٹ مار جنی ہو سکدی ہے اینے نہ رب دی پرواہ کیتی نہ رب دے رسول دی پرواہ کیتی نہ اللہ دے دین دی پرواہ کیتی اینے آکھیا بس آ دنیا دی زندگی ہی کافی ہے آندا ہوندے سن علماء سمجھا دے ہوندے سن علماء تے آندا سی ویکھی جائے گی جدوں وہ واقعہ پیش آئے گا ویکھیا جائے گا جدوں وہ ٹائم آئے گا اسی تے کونی نمازاں پڑھنیاں اساں تے کونی دین دے لاگے جانا اور سونیا وقت برباد کر کے چلا گیا قیامت دا دن آ گیا اللہ نے حساب و کتاب کر لیا نام اعمال کھبے ہاتھ وچ مل گیا جاؤ بد نصیبہ جا جہنم وال ٹر جا تے پتہ ہونے بندہ کی آندا ہے وَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ آندا ہائے کاش مینوں نام اعمال ملدا ہی نہ مینوں اج نام اعمال دتا ہی نہ جاندا مینوں پکڑایا ہی نہ جاندا ولم ادری ما حسابیا تے میں جاندا ہی نہ حساب ہوندا کی ہے میرے نال ایتھوں تک معاملات پیش ہی نہ آوندے یا لیتا کانت القاسیہ ما اغنا انی مالیا اور دنیا چ مال دی خاطر رب دی ذات تو غافل ہونے والو ایک بندہ ہون آپ رو رو کے بیان ہے ما اغنا انی مالیا ہائے کاش آج دے میرا مال بھی کسے کم نہیں آیا آج دے میریاں دولتاں بھی میرے کسے کم نہیں آیا دنیا دے میں پیسے دی طاقت نال بڑے بڑے کام کرا لیندا سا آج میرا مال بھی کم نہیں ہاریا حالکانی سلطانیہ مینوں
میریاں حکومتاں سرداریاں میریاں بادشاہتاں نے اج مروا دیتا ہے جنہ دے نشے وچ میں رب نو بھول گیا ساں تے ادھروں رب دی طرفوں اعلان ہو جائے گا خذوہ فغلوہ اور میرے فرشتیو اس بعد وقت نو پھڑ لو اینو پھڑ کے جہنم دے وچ سٹ دیو 70 قاد لمبیاں زنجیراں اندر جکڑ کر کے اینو جہنم دے وچ سٹ دیتا جائے گا ایدہ جرم کی ہے انہو کان لا یؤمنو باللہ العظیم ولا یحض علی طعام المسکین فلیس لہ اليوم ہاہنا حمیم ولا طعام الا من غسلین لا یاکلہ الا الخاطئون جرمہ دی فہرست دس رہے انہیں اے اللہ دی ذات ایمان نہیں سی لے کے آؤندا مسکیناں نو کھانے کھلان دے لوگاں نہیں سی ابھاردا آپ بھی لوگاں دے خرچ نہیں سی کردا فرمایا اج قیامت دا دن ہے اج دنیا دی زندگی ختم ہو گئی ہے تے قیامت دے دن آ کے نا اللہ دیاں جہنم دا بالن بن گیا بلا طعام الا من غسلین تے ایتھے ہن اللہ نے جہنمیاں دا پیٹ تے لوہے دا کھانا بنا دیتا ہے اج کر کے اللہ ذوالجلال اس بندے نو 70 قد لمبیاں زنجیراں جکڑ کے اپنے جہنم دا پالن بنا دے گا اور سونیا اس واسطے اپنی دنیا دی فکر بھی کر تے نال آخرت نو لازمی یاد رکھ لے رب ذوالجلال نو یاد کر لے وگرنہ ہر شے تینوں دس رہی ہے صبح دا سورج نکلدا تے تینوں دس دے کہ میں ڈل گیا تے تمہیں میں ہمیشہ باقی نہیں رہنا سونیا رات نو جن ستارے ہوندے نے اپنی منزل پوری کر کے چلے جاندے نے پیغام دے جاندے نے اسی جتنے بے حسین و جمیلاں پر ہمیشہ زائد باقی نہیں ہو رہنا اکڑی چل دیے نا ایتیاں سویاں دس رہیاں نے جیڑا سیکنڈ اگے گزر گیا ہے انہیں واپس نہیں ہونا منٹاں لی سوئی دس گئی ہے جیڑا منٹ گزر گیا انہیں واپس نہیں ہونا جیڑا گھنٹہ گزر گیا ہے انہیں کدی واپس نہیں ہونا جیڑا دن گزر گیا ہے انہیں کدی واپس نہیں ہونا جیڑا مہینہ گزر گیا ہے اس مہینے واپس نہیں ہونا جیڑے سال گزر گیا نے انہیں واپس نہیں ہونا اب ایک لینا ایک اور سال اج ختم ہو گیا اللہ اکبر اللہ اور سونے ہن زندگی دے اندر مڑ کے سن 2023 واپس نہیں ہونا آج دا دسمبر دا آخری دن ہے کل دوسرا اگلا سن 2023 شروع ہو جائے گا اور زندگی چ مڑ کے اے دسمبر اے سال 2022 نہیں آ جانا اور دنیا دی زندگی اگے ود دی جانی ہے اس واسطے اپنی آخرت دا دھیان کر لے ایک ویلا آنا انہاں گھڑیاں نے بند ہو جانا یہ تیری زندگی دیاں ساواں والیاں ڈوریاں ٹوٹ جانیاں نے سونیا اے دنیا دا نظام تے پتہ نہیں رب نے کدوں تک چلانا ہے پر جدوں تیرے میرے جان نکل گئی نا سونیا ساڈی قیامت قائم ہو جانی ہے بندے آ جہان اتے کری نا گمان ہوئے سدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے بڑے بڑے راجیاں نو موت نے نہیں چھوڑیا جندے ہوتے دل آیا اوکھو پھول توڑیا ہرے پرے باغ کئی ہو گئے ویران ہوئے بندے آ جہاں